أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ سارے توحیدی بھائی محبت اور ذوق شوق دے نال نماز والا درود شریف پڑھ گنو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قابل صد احترام بزرگوں اور بھائیوں، قرآن مجید فرقان حمید وچوں ایک مختصر حصہ تلاوت کرن دی سعادت اللہ پاک نے نصیب فرمائیے۔ خلوص دل نال دعا کرو کہ اللہ صرف اور صرف اپنی رضا دی خاطر حق بیان کرن دی توفیق عطا فرماوے، آمین آکھو۔ دنیا دے اندر زندگی گزارن والے ہر انسان دی اے خواہش اور تمنا ہوندی ہے کہ جتنی زندگی جتنی عمر اللہ پاک نے میرے مقدر اور نصیب وچ لکھی ہے، اے میری ساری دی ساری زندگی تے عمر سکون نال گزرے، بے سکونی نہیں ہونی چاہیے۔ کم از کم میں اپنی زندگی دے اندر اے جیاں کوئی دوست یا بزرگ نہیں ڈٹھا کہ جیں اس گل دا میرے سامنے اظہار کیتا ہوئے کہ میں سکون نو پسند نہ کریں دا۔ ہر انسان، ہر خطے تے ہر قبیلے، ہر قوم تے ہر برادری، ہر علاقے دے راون والے انسان دی یہ خواہش ہوندی ہے کہ جتنی زندگی اللہ پاک میری لکھی ہے او امن نال گزرے، بد امنی تے بے چینی نہیں ہونی چاہیے۔ پر اج جیرے دور دے اندر اساں کلمہ پڑھن والے زندگی گزرے دے پئے ہیں، ایک او وقت آئی کہ انسان نو ڈر ہوندا ائی درنداں دا، ایک او دور آئی انسان نو ڈر ہوندا ائی جنگل دے جانوراں دا۔ پر اج او دور بھی اساں اکھیاں نال دیکھدے پئے ہیں کہ اپنے گھر دے اندر اگر انسان نو ڈر ہے تا ظالم انسان دا ڈر ہے۔ اج جانوراں دا خوف نہیں رہیا، اج درنداں دا ڈر نہیں رہیا،
اج جیری بے سکونی تے بے چینی انسان نو محسوس ہوندی پئی ہے او ظالم انسان دی طرفوں. وجہ کہ ہے کیوں ساڈے دلاں چ اطمینان نہیں رہیا؟ کیوں ساڈے معاشرہ تے ماحول دے اندر امن نہیں رہیا؟ کیوں ساری سوسائٹی بے چین ہو گئی ہے؟ ایو سوال میں اللہ کریم دے قرآن تو کیتا ہے. قرآن پاک دے 16ویں سپارے سورۃ طٰہٰ آیت نمبر 124 مینوں جواب دیتا ہے کہ میں اللہ کریم تواڈے نال ظلم نہیں کیتا، میں تا ظلم کرن دے ارادے تو بھی پاک ہاں. اے جری بد امنی تے بے سکونی نظر آندی پئی ہے اے اصل تواڈی اپنی غلطی تے قصور ہے، میں اللہ دی طرفوں کوئی زیادتی. اللہ کریم فرماندے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا. اللہ کریم فرماندے 16ویں پارے دے اندر سورۃ طٰہٰ میرے سامنے کھلی ہوئی ہے آیت نمبر 124 کہ جیڑا بندہ ہوئے اللہ کریم نے نہ نہیں چاہیا. اللہ کون ہوئے؟ اللہ کریم فرماندے من جیڑا بھی بندہ ہوئے امیر ہوئے تے بھاویں غریب ہوئے، رایا وچوں ہووے یا سرداراں وچوں ہووے، وڈیریاں وچوں ہووے یا خاناں وچوں ہووے، ملکاں وچوں ہووے یا چودھریاں وچوں ہووے، جیری قوم تے نسل دا بھی بندہ ہووے، میں اللہ کریم کہندا نہ ذکر نہ پیا کریندا تے جے کر ایک غلطی اس بندے نے کر چھوڑی ہے، میں اللہ کریم امن تے اطمینان نو نصیب نہیں تھی ونڈیونا. اللہ کریم غلطی کیری سورۃ طٰہٰ آیت نمبر 124 من اعرض عن ذکری، جڑے بندے نے قرآن پاک کو منہ موڑ کیتا ہے، اے اللہ کریم دا ذکر جڑا قرآن پاک بن کے آیا ہے، جڑے بندے قرآن والا عقیدہ نہیں بنایا، جڑے بندے قرآن پاک نو اپنے زندگی دا معیار نہیں بنایا، جڑے بندے قول و فعل دا معیار اللہ کریم دی کتاب نو نہیں بنایا، اللہ فرماندا ہے میں سزا کیری دے سا دنیا دے اندر. اللہ کریم فرماندے ان لہو معیشۃ ضنکا. قرآن پاک اللہ کریم دا ذکر بن کے آیا ہے تے جیرے بندے ذکر تو منہ موڑ گدا میں اللہ کریم دنیا دی زندگی دے اندر سکون نصیب نہیں ہون دیونا. اخباراں وچ پڑھدے ہو امن کمیٹیاں بندیاں پیاں، اصلاحی کمیٹیاں بندیاں پیاں، یہ محلے دے اندر امن موجود نہیں، مولانا شہر دے اندر امن موجود نہیں. وجہ بیان کرو نا. اللہ کریم نے وجہ بیان کیتی ہے کہ امن تے اطمینان کیوں نہیں رہیا. اعرض عن ذکری، کلمہ پڑھن والے مسلمان نے سمجھ گئے کہ قرآن پاک میں تویز بنا کے گاٹے چاپاواں، قرآن پاک دے آمن دا حق ادا ہو گیا ہے، زیادہ تو زیادہ ختم پڑھا گئے، قرآن پاک دے آمن دا حق ادا ہو گیا ہے، زیادہ تو زیادہ ہکے رات بھی شبینہ کرا چھوڑیا، قرآن پاک منن دا حق ادا ہو گیا ہے. نا نا اعرض عن ذکری، بڑے دعوے نال گل پیا کرے نا، ذمہ داری دے نال گل پیا کرے نا. جیڑا بندہ ختم پڑھویں دا پیے، جیڑا بندہ شبینے پڑھویں دا پیے، نا نا مینوں اجازت دے ہوا بھجراں دے بھائیوں، جیڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرے دا پیے، ایک پارا نہیں 5 پاریاں دی تلاوتاں روز پیا کریں دے، لیکن جیڑے بندے دا عقیدہ قرآن پاک والا نہیں تا تلاوتاں کرن دا بھی فائدہ.
جنہ دا اس گل نال یقین ہے نا تصدیق کریں دے ہوئے کیونکہ فرشتے لکھ دے پے ہیں تے کہ پتہ یا تصدیق دیہاڑے قیامت دے نجات دا ذریعہ بن ونجے من اعرض عن ذکری جیرے بندے قرآن پاک کول منہ موڑے قرآن والا عقیدہ نہیں بنایا قرآن پاک نو اپنا صراط مستقیم نہیں بنایا پہلی سزا دنیا دے اندر ان لہو معیشت ضنکا آج گھر دے اندر امن کیوں نہیں نظر آتا پیا کہ قرآن پاک والا عقیدہ موجود نہیں محلے دے اندر اطمینان نظر نہیں پیا محلے داراں وچ قرآن والا عقیدہ موجود نہیں شہر دے اندر اطمینان نظر نہیں پیا کیونکہ شہریاں دے اندر قرآن والا عقیدہ موجود نہیں تے جتھاں قرآن والا عقیدہ موجود نہ ہوئے اتھاں اللہ کریم کدی امن تے اطمینان دیاں رحمتاں والیاں بارشاں بھی نازل نہیں کریندا ہوندا اے تا سزا دنیا والی ہو گئی تے جیرے بندے قرآن پاک والا عقیدہ نہیں بنایا میں قیامت دے اندر کیری سزا دے سا اللہ کیری سزا دے سے اکھے ناشرو یوم القیامت آما قیامت دے میدان دے اندر میں قرآن پاک نو چھوڑن والے بندے دی اکھیاں تو اندھا کر کے نو اٹھے سا جے ویلے قبراں پھڑ سن تے جیندا ہو کے اٹھی سی اکھیاں دا نور موجود کوئی نہیں اکھیاں دی بینائی تے روشنی موجود نہیں آج روندے تے آدھے ربے 16واں پارا سورۃ طٰہٰ آج روندے خان صاحب آج روندے چودھری آج روندے سردار تے وڈیرا قالا رب لما حشرتنی اعمى وقد كنت بصيرا رب اج دے رب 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 اج یاد آئے اللہ کریم پہلے تا 5 ٹائم اللہ کریم دے دروازے وچوں صدا دی پئی آئی اللہ اکبر اللہ اکبر اپنے آپ نو وڈے سمجھن والے ہو کوئی سمجھے دے میں قوم دا وڈا کوئی سمجھے دے میں قبیلے دا وڈا کوئی سمجھے دے میں شہر دا وڈا کوئی سمجھے دے میں علاقے دا وڈا 5 ٹائم خدا دے گھر وچوں آواز آندی پئی اللہ اکبر اپنے آپ نو وڈا سمجھن والے ہو ہن تانوں او وڈا پیا سڈیندے جڑا وڈیاں دا وڈا جڑا اللہ وڈیاں دا وڈا او تانوں سڈیندا پیا او حی علی الصلاۃ حی علی الصلاۃ او اللہ کریم دے دروازے تے آ کے سجدے کرو اللہ کریم دے سامنے عاجزیاں کرو حی علی الفلاح حی علی الفلاح یا کامیابی نے دنیا دے مال تے پیسیاں وچ کامیابی نہیں جائیداداں وچ کامیابی نہیں مربیاں دا مالک بن ونجن دے اندر کامیابی نہیں اللہ کریم دے دروازے تے آ کے سر جھکا دیونا اس دے اندر کامیابی موجود ہے لیکن بندہ نہیں آیا آج جیر ویلے اندھا تھی کے اٹھی ہے اج آدھے ربے اج رب یاد آیا او میاں پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑی کیتی ہوئی چٹی ہر ویلے پیسہ جائیداد مال مال پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑی کیتی ہوئی چٹی مسجد وچوں کدی پیر نہ پاویں نیوی قبر ادھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے لگ سی جس ویلے منہ تے آسیا مٹی
قیامت دے میدان وچ جن ویلے اٹھے اج روندے تے آدے ربے اج رب یاد آیا س کہ آدھے بندہ اللہ کریم اے میرا پروردگار تے داتا ایک میری عرض اللہ مینو وجہ تا دس لما حشرتنی آما وقد کنت بصیرا مینو اکھیاں کولو اندھا کر کے کیوں اٹھایا اللہ حالانکہ دنیا وچ تاں میں اکھیاں والا ہم بینائی موجود ہے نور تے روشنی موجود ہے اللہ کریم جواب دیونا ہے قالا کذالک میں اللہ کریم تیرے نال زیادتی نہیں کیتی میں اللہ کریم تیرے نال ظلم نہیں کیتا یاد رکھے مسئلہ جیرا بندہ اللہ نو ظالم چاہ کے کافر تھی ویسی ظلم کرنا تا دور دی گل ہے اللہ کریم تا ظلم دے ارادے کرن تو بھی پا کے آکھو چا فرشتے لکھ دے بین اللہ ظلم کرن دے ارادے تو بھی زور دا اللہ ظلم دے ارادے کرن تو بھی اللہ کریم نے قرآن پاک کی اعلان کیتا ہے وَمَا اللَّهُ يُرِيدُ ظُلْمًا لِلْعِبَادِ اللہ کریم تا بندیاں نال ظلم دا ارادہ بھی نہیں کریندا ہوندا انساناں نال کیویں کر سکدا ہے انسان تا اشرف المخلوقات انسان تا احسن المخلوقات انسان تا اجمل المخلوقات انسان تا اکرم المخلوقات انسان دا تا ساریاں نالوں مقام اونچا علامہ اقبال آکھدا ہے فرشتہ مجھ کو کہنے سے میری توہین ہوتی ہے انسانوں فرشتہ مجھ کو کہنے سے میری توہین ہوتی ہے میں مسجود ملائک ہوں مجھے انسان رہنے دو میرا مقام تا فرشتیاں نالوں اونچا تے اعلیٰ عروج آدم خاکی سے انجم سہمے جاتے ہیں کہ یہ ٹوٹا ہوا تارا مہ کامل نہ بن جائے انسان تا انسان رہ گیا اللہ کریم قرآن اعلان چا کیتا ہے اللہ یرید ظلما للعالمین اللہ کریم تا کیڑے مکوڑیاں دے نال بھی ظلم دا ارادہ نہیں کریندا بے زباناں نال بھی زیادتی کرن دا ارادہ نہیں کریندا اللہ فرماونے او بندہ اج اندھا تھی کہ اٹھا کھلوتا ہے میں اللہ کریم تیرے نال زیادتی نہیں کیتی اصل وجہ اے اتت کا آیاتنا میں اللہ کریم دیاں آیتاں تیرے کولوں آئیاں ہن قرآن پاک تیرے کولوں ٹر کے آیا ہے لیکن تیں کے کیتا فنسیتا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى تے قرآن پاک نو وسار دیتا ایو بندہ قرآن پاک والے پاسے کنڈ جا گیتیاں ویو بندہ دنیا دے اندر تے قرآن پاک نو بھلا دیتا اج قیامت دے میدان دے اندر میں اللہ کریم دی رحمت نو بھلا دیتا تے ایو تا ساری جماعت دا مشن ہے اشاعت توحید و سنت والیاں دا کہ جنہ بندیاں دا تعلق قرآن پاک نال ٹوٹا ہویا ہے اللہ کرے قرآن پاک نال انہاں دا تعلق جڑ ونجے کیوں جو قرآن پاک نال تعلق نہیں بنا دنیا دی رسالت کتاباں نال تعلق دا بن گیا ہے اقوالاں نال تا تعلق بن گیا ہے لیکن اللہ کریم دی لا ریب کتاب نال تعلق نہیں بنیا تا قیامت دے میدان دے اندر اللہ دی طرفوں رحمت نصیب نہیں ہو
سکدی تے افسوس ہے اے مشن تا ساڈا ہے اللہ کریم دے قرآن پاک نال لوگاں دا تعلق جوڑنا، لیکن لوگاں نے کہ کیتا ہے رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ تعالی علیہ نو وہاں بچراں دا شہر چھوڑ کے جنگلاں دے اندر ڈیرا لاونا پیا، کیڑا قصور ای مولانا حسین علی رحمت اللہ تعالی علیہ دا ایو نعرہ لائے حضرت صاحب نے کہ جے کر عقیدہ بناونا ہے تا قرآن پاک نال بناؤ، جے کر عمل نو صحیح کرنا ہے تا اللہ دے قرآن دی روشنی دے اندر صحیح کرو۔ کیری غلطیاں ہی مولانا حسین علی رحمت اللہ تعالی علیہ دی یا غلطی لوگاں بنائی ہوئی ہے کہ مولانا حسین علی نعرہ لائے کہ قرآن دے خلاف کوئی عقیدہ سا منن واسطے تیار کیرا قصور ای شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ دا کہ پشاور دی سرزمین دے ہوندے شیخ القرآن دی گردن تے اس طرح چل گئے، کیرا قصور ای پیر طریقت سید عنایت اللہ شاہ صاحب بخاری دا سنگوالا دی سرزمین دے ہوتے شاہ صاحب دے ہوتے گولیاں دیاں بارشاں برسائیاں گئیاں، کیرا قصور ای قاضی شمس الدین رحمت اللہ تعالی علیہ دا کہ کھڑپے دے شہر دے اندر قاضی شمس الدین نو پتھر مار مار کے لوہان کیتا گیا، کیرا قصور ہے مولانا عبد الرؤوف دا کہ متھے وچوں خون دیاں دھاراں نکلیاں سگر دی سرزمین دے اندر، ساری جماعت الزام کیوں، ساری جماعت فتوے کیوں، ساری جماعت دے بارے پراپے گنڈے کیوں، اساں ایو نعرہ لائے کہ قرآن پاک دے خلاف اساں کوئی بھی عقیدہ تے عمل قبول کرن واسطے تیار یا غلطی لوگاں بنائیے تے جیرے بندے دا تعلق نہیں بنا اج روندے قیامت دے میدان وچ تے اللہ پاک جواب پیا دیندا ہے اتت کا آیاتنا فنسیتا وکذالک اليوم تنسا، تے جنہ دا تعلق بن گیا اللہ انہاں دا بھی حال سنانا۔ سورۃ البقرہ آیت نمبر 121 اللہ کریم فرمانے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ، جنہ بندیاں کو میں اللہ کریم نے کتاب دیتی، اساں کتاب دیتی، اللہ کریم کے کریں کتاب ملن تو بعد یتلونہ کتاب دیاں تلاوتاں کریں، تلاوتاں تا اللہ ہر کوئی کریں دے، خالی تلاوتاں نال کم نہیں بندا، تلاوت دا فائدہ تاں دے کہ بندہ تلاوت بھی کرے تے تلاوت دا حق ادا کرنے میں یتلونہ حق تلاوتہ، جنہاں نو میں اللہ کتاب دیتی ہے تلاوت بھی کریں تے تلاوت دا حق ادا کر دینے، تلاوت دا حق کیویں ادا ہوندے اللہ کریم نے گنال بیان چا کیتا ہے، تلاوتاں دا میں بھی کرینا، تلاوتاں تا میرے مذہبی مخالف بھی کرینا، تلاوت تا میری جماعت والے بھی کرینے، اللہ تلاوتاں تا ساری جماعت دے مخالف بھی کریں دے پین، اللہ کریم فرما دے نانا حق تلاوت ہی تلاوت کرن دا فائدہ تاں ہے کہ بندہ تلاوت دا حق ادا کر دیویں، اللہ تلاوت دا حق کیویں ادا ہوندا ہے کیڑا پتہ لگ سی کہ فلانی جماعت تلاوت دا حق ادا کریندی ہے کوئی نہ، او جو ادے میں تلاوت دا حق ادا کرینا دعوے جو سچا ہے کہ کوئی نہ، اللہ کوئی نشانی تا دس، اللہ فرما دے آؤ میں تانوں نشانی چ دساں کہ تلاوت دا حق کون ادا کریندا پیا ہے، اولئک یؤمنون
بھی جیرے بندے دا عقیدہ قرآن والا ہوے او تلاوتاں کرے تا تلاوت دا حق وی ادا کریں دے تے جیرے بندے دا عقیدہ قرآن پاک والا نہیں جیری آیت پڑھدا پیے اس آیت دے مطابق ایمان نہیں رکھدا ایک بار نہیں لکھاں بار بھی تلاوت پیا کرے قال النبی صلی اللہ علیہ وسلم رب طال للقرآن والقرآن یلانہ لکھاں تے کروڑاں اے جے بندے جڑے قرآن دی تلاوت کریں تے قرآن انہاں تے لعنتاں کریں دے اللہ یعوذ باللہ کیوں تلاوت کریں دے نا حق ادا نہیں کریں دے تے حق تاں ادا تھی دے کہ جو بندہ پڑھدا پیا ہوئے اس تے ایمان ہوئے تے جنہ حق ادا کیتے صحابی آئے رسول کریم دے کول سویرے اللہ کریم دے پیارے پیغمبر رات دا ٹائم آئی میں جڑے ویلے اٹھا تہجد دی نماز ادا کرن واسطے نال پینگے دے اندر میرا معصوم پتر بھی ستا ہوئے نہ ہی میرے پتر دا یحییٰ تے نال پینگے دے گھوڑا بھی بدھا کھلوتا ہے تے جیرے ویلے میں نماز نہیں تیئے خیال آئے سورۃ الکہف دی تلاوت میں شروع کر دیتی ہے تے مسلم شریف وچیں کہ سورۃ البقرہ دی تلاوت شروع کی تھی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ پریشان تھی گیا میں نے تلاوت کرن نال جڑا گھوڑا بدھا کھلوتا ہے گھوڑے نے کڈنا شروع کر دیتا ہے ٹپدا پیے تے میں وڈا پریشان ہویا کہ ایویں نہ ہوے نال پیگھا پیے معصوم پتر ستا پیے متاں گھوڑے دی لت لگن دی وجہ تو سم لگن دی وجہ تو کھر لگن دی وجہ تو پینگا ہلے چلے تے میرے پتر نو نقصان نہ پہنچ ونجے یا رسول اللہ میں تا بڑا پریشان ہویا تے میں تلاوت بند چا کیتی ہے تے جیرے ویلے میں تلاوت بند کیتی اللہ کریم دے پیارے پیغمبر نو سنے دا پیے بند کرن دی دیر آئی گھوڑا بھی آرام تے سکون بھی چا گئی ہے والو جیوار میں وقت تلاوت شروع کر دیتی ہے ہدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون میں تلاوت کریں داگیاں تے گھوڑا نال نال ٹپنا شروع تھی گیا ہے کڈنا شروع تھی گیا ہے حضرت میں تا وقت بڑا پریشان ہو کے قرآن پاک دی سورۃ البقرہ دی تلاوت بند چا کیتی ہے یا بعض روایتاں وی سورۃ الکہف دی تلاوت بند چا کیتی ہے تے بند کرن دی دیر ای گھوڑا بھی آرام تے سکون وچ آ گیا ہے تے میں سمجھیا ہن سکون وچ وقت تلاوت شروع کراں جیرے ویلے تیجی وار میں تلاوت شروع کیتی والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون خیال کرے نہ تا گھوڑا وقت ٹپنا شروع تھی گئی ہے وقت میں پریشان تھیاں مت میرے بچے نو نقصان نہ پہنچ بچے نو نقصان نہ پہنچ ونجے یا رسول اللہ ہن میں تا بس جا کیتی تلاوت تے نماز بھی پوری کر کے تے آرام تے سکون دے نال ندر کرن لگیاں تے جیرے ویلے میں نماز ختم کیتی ائی ایک میں عجیب منظر ڈٹھے آسمان دے اوتے جیرے ویلے میں سر چاہے اللہ اکبر دیکھدا جو آسمان تے مینوں بدل نظر آئے
تے بدل دے اندر چھوٹے چھوٹے دیوے بلدے پیان میں بڑا حیران کہ اگے تارے بلدن تارے روشن ہوندن اے باہر جڑے کھلوتے ہوئے چپ کر کھلو وہ اے چوک نہیں گپا مارین تو باہر سڑک موجود ہے کتنی دیر تو میں لحاظ کر کے تورا بیٹھا خبردار ہوں آواز نہ آوے تماشا بنائے تساں اسا قرآن دیس بیان بیٹھے کرے تورے نوکر ہیں اساں خدا دا خوف کو نہیں تورے چ اور دوجے مولوی انہاں جڑے ڈر دین اللہ اللہ یا رسول اللہ مینوں دیوے نظر ہے بلدے ہوئے تے میں جڑے ویلے دیکھدا گیا تاں پتہ لگا کہ دیواں غائب ہونا شروع کر دیتا ہے بدل بھی اتو تے ونجن لگ گیا ہے دیوے بھی اتو تے ونجن لگ گئے نا اللہ کریم دے پیارے رسول میں اسی حیرانگی دے عالم وچ بدل بھی غائب تے چراغ بھی غائب تے میں ہن سویرے تہاڈی خدمت وچ آیا تعبیر دسو مطلب کہ یا رسول اللہ اللہ کریم دے پیارے پیغمبر فرماندے اقرا یا اسید حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ نائی صحابی دا نبی پاک فرماندے اسید جویں تو سورۃ البقرہ دی تلاوتاں کریں دا پیاویں یا سورۃ الکہف دی تلاوت کریں دا پیاویں اے میرا یارا بس کیوں کیتی آویں اقرا پڑھدا راویں ہا حضرت میں تو گھبرا گیا جو گھوڑا جو نال ٹپدا ہے نبی پاک فرماندے بس نوی کرنی اسید اقرا یا اسید اسید پڑھدا راویں تلاوت بس نوی کرنی کیوں یا رسول اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندے کہ جس ویلے تے قرآن دی تلاوت شروع کیتی ہے بس کیتی وی تے تینوں دیوے بلدے ہوئے نظر ہے بدل تینوں نظر آئے اسید میرا یار او دیوے شیوے کوئی نہ اللہ کریم دے نورانی فرشتے تیری قرآن دی تلاوت سنن واسطے آئے ہن اللہ بس نوی کرنی یا رسول اللہ میں گھبرا گیا متا پتر نقصان نہ پہنچ ونجے نبی پاک فرماندے ہاں اقرا یا اسید پڑھدا راویں ہا جویں پہلے فرشتے عرض کریں ربا پہاڑاں کول بھی زیادہ کوئی ڈاڈھی تے سخت شے بنائی ہی بھی کہ کوئی نہ اللہ کریم فرمایا میں ایک شے بنائیے جیری پہاڑاں دے پتھراں کول بھی زیادہ ڈاڈھی تے سختے فرشتے پوچھتے ربا کیری اللہ کریم فرمایا میں لوہے نو بنایا جیرا پتھراں نالوں بھی زیادہ ڈاڈھے کا پوچھنے دے اللہ کریم دے دربار فرشتے سوال کریں دے اللہ اے تا سانو دسو کہ لوہے نالوں بھی ڈاڈی شے کوئی بنائی ہی بھی کہ کوئی نہ اللہ کریم فرمایا فرشتیوں میں لوہے کول زیادہ سخت بھا نو بنائے لوہا بھا وچ سٹوں تے پگھل ویندا ہوندے فرشتے عرض کریں دے پروردگار اے تا سانو دسو بھا نالوں بھی کوئی ڈاڈی شے بنائی ہی بھی کہ کوئی نہ اللہ کریم فرمایا میں بھا نالوں زیادہ ڈاڈھا پانی نو بنائے پانی سٹوں تے بھا تے اگ بجھویں دیوں دیئے فرشتے عرض کریں دن پروردگارا اے تا سانو دسو کہ تے پانی نالوں بھی کوئی ڈاڈی تے سخت شے بنائی ہے کہ کوئی نہ اللہ کریم فرمایا میں پانی نالوں زیادہ سخت ڈاڈھا ہوا نو بنائے او کی میں آوے جر ویلے ہوا دریاواں دے اندر سمندراں دے اندر طوفانی موجاں کھلیاں ہوویں دیاں مد و جزر تلاطم خیز موجاں تے پانی دے بھرے ہوئے بدلاں نو ہوا وی نال نال اڑائی دی پھردی اے فرشتے عرض کریں دے اللہ اے تا سانو پتہ لگ گیا
کہ پہاڑاں نالوں ڈاڈھا تے لوہے نو بنایا، لوہے نالوں ڈاڈھا تے بھا نو بنایا، اگ تے بھا نالوں ڈاڈھا تے پانی نو بنایا، تے پانی نالوں زیادہ سخت ڈاڈھا ہوا نو بنایا۔ اللہ پاک اے تا سانو دسا کہ تے ہوا نالوں بھی ڈاڈی شے کوئی بنائی ہے کہ کوئی نہ۔ اللہ فرمایا او انسان دا دل بنایا ساریاں نالوں زیادہ سخت کہ اللہ کریم دی کتاب دا انسان دے دل تے اثر بھی نہیں پیا تھیندا۔ جے کر انابت دے جذبے دے نال بندے نے قرآن نہیں سنا، انابت دی نیت نال قرآن پاک نہیں سنا، حالانکہ قرآن پاک دا حال کہہ رہے اللہ فرماندے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون۔ او لوگو اگر میں اللہ اس قرآن نو کہیں پہاڑ دے اتے نازل چاں کریں دا تو اللہ کریم دے ڈر، اللہ دے جلال، روب تے دبدبے تے ہیبت دی وجہ تو پہاڑ بھی ٹکڑے ٹکڑے ہو ونجیا، پر انسان دے دل تے اثر ہا۔ میاں محمد صاحب فرماندن کھڑیا لے مورخ نو کی پند نصیحت تے پتھر نو کی پالا۔ مورخ دا مانا کملا بے وقوف دے سامنے جو بندہ نصیحتاں کرن بہ ونجے، اندھے دے گو روونا اکھیاں دا زیان۔ مورخ نو کی پند نصیحت تے پتھر نو کی پالا، کالا کمبل مل مل دھوئیے پھر کالے دا کالا۔ انسان دے دل اثر قبول نہیں کیتا۔ خیر تے جنہ دے دل تے اثر ہوئے انہاں دیاں تلاوتاں سنن واسطے آسماناں تو فرشتے بھی آندے ہن، کیوں جو تلاوت دا حق جو ادا کریندے ہن۔ اللہ تلاوتاں دا حق کون ادا کریندے؟ اللہ فرماندے اولائک یؤمنون نبی، جڑے بندے دا عقیدہ قرآن پاک والا ہوئے، جڑا مقام پڑھدا پیے اس دے مطابق عقیدہ موجود ہے، تا اے بندہ تلاوت دا حق ادا کریندا پیے، تے جیندا عقیدہ قرآن والا نہیں تلاوت کرے تا حق بھی ادا نہیں ہونا۔ اللہ کریم دا قرآن 22 سپارہ سورۃ فاتر آیت نمبر 18، اللہ کریم دے قرآن دا ترجمہ تے معنی ون کے لکھیا چا پروردگار عالم اعلان کیتے وما یستوی الاعمی والبصیر، من گھنو بندیو کہ اکھیاں والا تے اندھا برابر کوئی نہیں۔ جو اکھیاں والے نو نظر آندے جہدی بینائی موجود ہے، نور موجود ہے اکھیاں والا انہوں تا نظر آندا ہے، تے جہدی اکھیاں دا نور نہیں انہوں نظر نہیں آندا۔ ما یستوی الاعمی والبصیر، اکھیاں والا تے اندھا برابر کوئی نہیں۔ من گئے ربا اکھے چڈو جی گل بھی من لو، ولا الظلمات ولا النور، اندھارے تے روشنی بھی برابر کوئی نہیں۔ من گیا اللہ اے اکھے منے دیو، پتری جی گل بھی من گھنو اللہ کیری، ولا الظل ولا الحرور،
نور جی میں اکھیاں والا تے اندھا برابر نہیں ادھارے تے روشنی برابر نہیں ایویں دھوپ تے چھاوی برابر کوئی نہیں اللہ من گیا فرمایا اے ترے گلاں منے دیو تا چوتھی بھی من گھنو قرآن پاک دی سورۃ فاطر 22 سپارہ وما یستوی الحیاء ولا الاموات جی میں اکھیاں والا تے اندھا برابر کوئی نہیں جی میں ادھارے تے روشنی برابر کوئی نہیں جی میں دھوپ تے چھاں برابر کوئی نہیں اے منے دیو تا چوتھی گل جی دے تے موئے بھی برابر جنہ دا عقیدہ ہے اوے بولے جنہ دا کونی بھی شک چپ بیٹھے رہو جو فرشتے لکھ دے پین اکھیاں والا تے اندھا برابر نہیں اندھارے تے روشنی برابر نہیں دھوپ تے چھاں برابر نہیں تا جی دے تے موئے بھی برابر آنکھو جی دے تے موئے بھی برابر اللہ تیرے قرآن پاک دے اعلان دے اتے سا آمنا پہ آکھ دے ہیں فرشتہ تو نوٹ کرا اللہ ایسا دی گوئی اسا منے دے ہیں صدا کی دے جی دے تے موئے بھی برابر زور دا جی دے تے موئے بھی برابر تے جیرا بندہ کھے نانا جیویں جی دے ٹر دن موئے بھی انہ وجودہ نال ٹر دن استا کیتا برابر تے بنیا قرآن دا منکر کیوں جو اللہ فرما دے برابر کوئی نہیں تے جیرا بندہ اے آکھے کہ جیندے بھی کھاندے نا تے موئے بھی انا وجود نال کھاندے نا اس تا کیتا برابر تے اللہ فرما دے برابر کوئی نہیں تے جے کر برابر کیتا دا قرآن دا منکر بن گیا تے جیرا بندہ اے آکھے کہ موئے بھی انا جیندے انا اکھیاں نال دیکھ دینا تے مردے بھی اسے وجود دی اکھیاں نال دیکھ دینا اس تا کیتا برابر تے اللہ فرما دے برابر کوئی نہیں تے برابر کیتا تا بنیا قرآن دا منکر بنیا نا آپ کو گل تا نہیں قرآن دی گل پیا کرے نا قرآن پاک دا کوئی جواب چڑے وے مینوں تے جیرا کھے جیندے بھی سن دن تے انہیں یار موئے بھی انا کنا نال سن دینا اس تا کیتا برابر تے اللہ فرما دے برابر 22 سپارہ سورۃ فاطر اللہ کریم دا قرآن میرے سامنے کھلا ہوئے اے قرآن نورانی شیشہ تے حق دارا بتلاوے اے قرآن نورانی شیشہ تے حق دارا بتلاوے جیڑا اس دی مندہ جاویں سدھا جنت جاویں سورۃ فاطر سامنے کھلی ہوئی ہے 22 سپارہ سامنے کھلا ہوئے آیت نمبر 18 19 گھر جوانی کے معنی چا لکھے آیت نمبر 20 دی 22 دی تلاوت بیٹھا کرے نا وَمَا يَسْتَوِي الْحَيَاءُ وَلَا الْأَمْوَاتُ جی دے تے موئے برابر جی دے کھانن تے موئے نہ وجودہ نال نہیں کھاندے جی دے ٹر دل موئے نہ وجودہ نال نہیں ٹر دے جی دے پکڑے نل موئے نہ ہتھا نال نہیں پکڑ سکدے او میاں جی دیاں نو اس لباس دی ضرورت ہوندی ہے تے دنیا والے عالی شان لباس دی مویاں نو کوئی ضرورت نہیں ہوندی اپنے وجود دے اوتے جی دے دیکھ دن تے مردے نہ اکھیاں نال کوئی نہیں دیکھ دے جی دے سن دن تے موئے نہ وجود والے کنا نال نہیں سن دے تے جیرا کہ نہیں جیندے بھی سن دے پین تے موئے بھی انہاں کنا نال سن دے پین اس تا کیتا برابر تے اللہ فرما دے برابر کوئی نہیں تے جے کیتا برابر او بنیا قرآن دا منکر بنیا نا تے قرآن دا منکر کون ہے کہ مولوی جی کچھ میٹھا میٹھا مسئلہ کریا ہے میٹھا میٹھا کیویں ہوتی بادشاہ کمال ہے میٹھا میٹھا مسئلہ کرے ہے کیویں قل یا ایھل کافرون اعلان کر میرے پیغمبر اے پیارے کافرو یا ایھل کافرون پیارے کافرو مٹی مٹی دن اسا محلے لنگ تے ناراض نہیں کرنا جی شہر والے ناراض جی میٹھا میٹھا مانا کرے یا ایھل کافرون
اے پیارے کافروں ادو کافر ادو پیارے واہ نہیں نہیں صاف اعلان اللہ کریم دے قرآن دا کہ جی دے تے موئے برابر کوئی نہیں جی دے تے موئے نو برابر سمجھن والا قرآن دا منکر تے قرآن دا منکر مسلمان نہیں ہو سکدا اچھا پروردگارا بل جیرا سلام کرے نے قبرستان ون کے سلام کرے نے اس دا کے بنسی اللہ کریم نے نقطہ پہلے جا سمجھائے ان اللہ یسمع من یشاء اللہ جنو چاہے سنا دے وے جیری گل چاہے سنا دے وے جیرے ویلے چاہے سنا دے وے چیزاں ترے ذہن وچ رکھا ہے جس نو چاہے سنا دے وے جیری گل چاہے سنا دے وے جیرے ویلے چاہے سنا دے وے لیکن اللہ کریم دی چاہت تے مرضی دا سانو پتہ لگدا نہیں اللہ تیری مرضی تا چلو تیرے نال سانو پتہ نہیں لگدا تے اساں کیڑا عقیدہ رکھنے اللہ اگے تساں عقیدہ رکھنے کہ ما انت بے مسمع فی القبور میدان پیغمبر جڑے قبراں وچ مدفون جڑے قبراں وچ موجود تو انہاں نو سنا سکدا نہیں اللہ کریم دے قرآن دا فیصلہ کہ نبی پاک تا قبر والا نو نہیں سنا سکدے نبی سونا نہیں سنا سکدا قبر والا نو مولوی کتھوں سنا سکدا ہے نبی سونا قبر والا نو نہیں سنا سکدا پیر کیویں سنا سکدا ہے نبی سونا قبر والا نو نہیں سنا سکدا حضرت صاحب کیویں سنا سکدا ہے نا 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 نہیں کوئی سندا قبراں والا تیری عرض پکار دہائی نہیں کوئی سندا قبراں والا تیری عرض پکار دہائی رب تعالی جس نو سنا دے وے او سن لے عذر نہ کوئی مومن سارے برزخ دے وچ مومن سارے برزخ دے وچ دیندا رب دا قرآن گواہی ہر ویلے تے ہر جاؤ تے خاکی ایک سن دی ذات خدا دی اللہ کریم قرآن پال آلے عقیدے دے اتے سانو موت دے وے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین واعظ خوش بیان حضرت مولانا عبداللہ صاحب فاروقی کلا دیدار سنگھ برادران اسلام ضروری اعلان سنیے شہباد خطابت مجاہد ملت خان احمد سعید خان صاحب ملتانی اور دوسرے جمعیت علماء جمعیت اشاعت و توحید و سنت کے علماء کرام کی کیسٹوں کا واحد مرکز اصغر کیسٹ ہاؤس قائدآباد ضلع خوشحال اللہ انہاں واسطے ہے اللہ انہاں واسطے ہے جنت بنائی ہن کوئی سبحان اللہ کہنا کہ اے جڑے جڑے بن گئے توحید دے شہدائی جڑے جڑے بن گئے توحید دے شہدائی اے اللہ انہاں واسطے جنت بنائی جڑے جڑے بن گئے توحید دے شہدائی اے رب دے قرآن اتے کر اعتبار تو جس تینوں پیدا کیتا اسے نو پکار تو اے رب دے قرآن اتے کر اعتبار تو جس تینوں پیدا کیتا اسے نو پکار تو جس تینوں پیدا کیتا اسے نو پکار تو سجدے دے لائق ہے کو سجدے دے لائق ہے کہ ذات ہے خدائی جڑے جڑے بن گئے توحید دے شہدائی اے جڑے جڑے بن گئے توحید دے شہدائی اے اللہ انہاں واسطے ہے جنت بنائی جڑے جڑے بن گئے توحید دے شہدائی اے سجدہ قبول جو ہووے سچے دل دا اے سجدہ قبول جو ہووے سچے دل دا عقیدہ جے خراب ہووے رب نہیں ملدا
اے عقیدہ جے خراب ہووے رب نہیں ملدا جہلن اج توڑی جہلن اج توڑی سمجھ نہ آئی جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے اللہ انہاں واسطے جنت بنائی جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے کلمہ توحید تے جنو اعتبار نہیں اے کلمہ توحید تے جنو اعتبار نہیں قسم خدا دیو بندہ دیندار نہیں قسم خدا دیو بندہ دیندار نہیں قبراں دے اوتے کھلا سارے جو جھکائی جڑے جڑے بن گئے توحید دے شدائی نعرہ تکبیر اے جڑے جڑے بن گئے توحید دے شدائی اللہ انہاں واسطے جنت بنائی جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے جس نو پتہ نہیں جو قدم اٹھی منائے اے جس نو پتہ نہیں جو قدم اٹھی منائے جس نو پتہ نہیں جو قدم اٹھی منائے دس تینوں اتھوں کہ میں پتر ڈہی منائے اے دس تینوں اتھو کی میں پتر ڈہی منائے دس تینوں اتھو کی میں پتر ڈہی منائے اے غیرہ تیری کرنی نہیں غیرہ تیری کرنی نہیں حاجہ تیرا بائی جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے جڑے جڑے بن گئے توحید دے شدائی اے اللہ انہاں واسطے جنت بنائی جڑے جڑے بن گئے توحید دے شدائی علامہ صاحب دا خطاب انشاءاللہ شروع ہوندا ہے اللہ پاک دا نام بلند کرو نعرہ تکبیر اسا مسئلہ توحید دا بجے گج کے اسا مسئلہ توحید دا بجے گج کے اسا مسئلہ توحید دا بجے گج کے اس کہو منن تے سن بھائی ونجنا ہے اسا مسئلہ توحید دا بجے گج کے اسا مسئلہ توحید دا بجے گج کے اس کہو منن تے سن بھائی ونجنا ہے تو من یا نہ من ہے تیری مرضی تو من یا نہ من ہے تیری مرضی تو من یا نہ من ہے تیری مرضی تینو سب کہیو پک بھائی ونجنا ہے ایسا مسئلہ توحید دا بجے گج کے آئے 1,24,000 نبی اے آئے 1,24,000 نبی ہر ایک نے رب دی توحید دسی ہر ایک نے رب دی توحید دسی اسا پڑھے پڑھے آیتاں قرآن دیاں اسا پڑھے پڑھے آیتاں قرآن دیاں مشرک دا ہوش بلائی ونجنا ہے تو من یا نہ من ہے تیری مرضی تو من یا نہ من ہے تیری مرضی تینو سب کہیو پک بھائی ونجنا ہے ایسا مسئلہ توحید دا بجے گج کے ایسا مسئلہ توحید دا بجے گج کے تو رب دی توحید بلا بیٹھو تو رب دی توحید بھلا بیٹھا تو رب دی توحید بھلا بیٹھا دل بدعتا نال لگا بیٹھا دل بدعتا دے نال لگا بیٹھا ہویا باغی دین سلام کلو ہویا باغی دین سلام کلو ہویا باغی دین سلام کلو کچھ فتح و کفر لائے ونجنا ہے تو من یا نہ من ہے تیری مرضی تو من یا نہ من ہے تیری مرضی تین سب کہیو پک بھائی ونجنا ہے ایسا مسئلہ توحید دا بجے گج کے تین خالق یہاں پہ بنایا ہے
تینو خالق یہاں پہ بنایا ہے کہ ڈرتے باشان بدھایا ہے کہ ڈرتے باشان بدھایا ہے جسے پالیا ہے بند پیٹ اندر جسے پالیا ہے بند پیٹ اندر اند در تے سر نو جھکائے بننا ہے تو من یا نہ من ہے تیری مرضی تو من یا نہ من ہے تیری مرضی تینو سبق یو پک بھائی بننا ہے ایسا مسئلہ توحید دواجے گج کے او بن جا توحید تے غازی اے بن جا